قرآن و حدیث دے اُتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ نے 28 سپارے سورہ مجادلہ دے اندر ارشاد فرمایا، اللہ فرماندا، لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر، جس دا مفہوم، مطلب، معنی اے وے، اللہ فرماندا، لا تجد، کہ ہرگز تسی ایسے لوگ نہیں پاؤ گے، ہرگز ایسے بندے، ایسے لوگ تسی نہیں ویکھو گے، قوما یؤمنون، جنہاں ایمان لے کے آندا، باللہ، اللہ دی ذات تے، وبالیوم الآخر، اور آخرت دے دیہاڑے تے، آخرت دے دن تے انہاں لوگاں نے ایمان لے کے آندا۔ اللہ فرماندا ہے، تسی ایسے نہیں ویکھو گے، یوادون، کہ او محبت کردے ہون، من حاد اللہ والرسول، انہاں نال محبت کردے ہون جنہاں اللہ تے اللہ دے رسول دے نال بغاوت کیتی، جنہاں اللہ تے اللہ دے رسول نال دشمنی اختیار کیتی۔ او لوگ جیہڑے اللہ نوں مندے نے تے آخرت دے دن نوں مندے نے، او کدی وی انہاں نال دوستی نہیں کرنی، انہاں نال تعلق قائم نہیں کرن دے، جنہاں اللہ تے اللہ دے رسول دی دشمنی شروع کیتی، بغاوت کیتی، انہاں نال بے وفائی کیتی۔ او لوگ تے اے مسلمان لوگ کدی وی آپس دے اندر اکٹھے نہیں ہوئے۔ انہاں دا آپس دے اندر پیار یا محبت یا احسان نہیں ہووے گا، تے وکھرے وکھرے ہون گے۔ اگے اللہ فرماندا ہے، من حاد اللہ والرسول، انہاں نال محبت کردے ہون جنہاں بغاوت کیتی اللہ تے اللہ دے رسول نال۔ ولو کانوا آباءہم، اللہ فرماندا ہے، چاہے انہاں دے سکے پیو کیوں نہ ہون، اے انہاں نال محبت نہیں کردے ہون۔ بھاویں انہاں دے سکے پیو وی کیوں نہ ہون، جے او اللہ اور اللہ دے رسول دے مخالف نے، تے مسلمان انہاں دی سلام دعا نہیں کرے گا، بلکہ مسلمان وی انہاں نال بغاوت ہی کرے گا، انہاں نال تعلق قائم نہیں کرے گا، انہاں نال پیار، محبت، باجی، رشتہ داری، اے قائم نہیں کرے گا۔ اللہ فرماندا ہے، ولو کانوا آباءہم، چاہے انہاں دے باپ کیوں نہ ہون، واخوانہم وابناؤہم، چاہے انہاں دے پتر کیوں نہ ہون، انہاں دے بیٹے کیوں نہ ہون، واخوانہم، یا انہاں دے سکے بھرا کیوں نہ ہون، وعشیرتہم، یا انہاں دا کنبہ کیوں نہ ہووے، جنہاں اللہ تے اللہ دے رسول نال محبت کیتی ہے، او دشمن رسول نال محبت نہیں کر سکدے۔ سمجھ آئی ہے نا؟ او عشیرتہم، چاہے انہاں دا کنبہ ہی کیوں نہ ہووے۔ اگے اللہ فرماندا، اولئک، او لوگ نے، کتب فی قلوبہم الایمان، کہ اللہ نے انہاں دے دلاں دے اندر ایمان نوں نقش کر چھڈیا ہے، ایمان نوں پکیاں کر چھڈیا ہے، ایمان نوں پٹیاں کر چھڈیا ہے۔ او لوگ ایمان تے سلامت نے اور اللہ نے انہاں نوں استقامت عطا فرمائی۔ او لوگ جنہاں دا ایمان تے عقیدہ اس گل تے وے کہ جیہڑا اللہ تے اللہ دے رسول دا دشمن ہے، او ساڈا وی دشمن ہے۔ جنہاں اس گل تے ایمان پیڈا کر لیا، یقین کر لیا، اللہ فرماندا ہے، انہاں دے دلاں تے میں ایمان نوں پکیاں کر لیا۔ انہاں دے دل ایمان نال پختہ ہو گئے نے، کدی وی بے ایمان نہیں ہو سکدے۔ اگلی آیات بینات دے اندر اللہ ارشاد فرماندا، یا ایھا الذین آمنوا، کہ اے ایمان والو، لا تتخذوا الیہود والنصاریٰ اولیاء، کہ تسی مسلمان جیہڑے ہو نا، اللہ مخاطب دا صیغہ بول کے مسلماناں نوں ارشاد فرماندا پیا، یا ایھا الذین آمنوا، کہ اے ایمان والو، لا تتخذوا الیہود، جیہڑے یہودی نیں، والنصاریٰ، اور نصاریٰ نیں، اولیاء، اوہ آپس دے اندر اک دوجے دے دوست نیں، اک دوجے دے تعلق والے نیں۔ اولیاء بعضہم اولیاء بعض، انہاں وچوں بعض جیہڑے نیں، بعض یہودیاں اور نصاریٰ دے آپس دے اندر تعلق والے نیں، سلام والے نیں۔ لیکن تسی ایہہ سلام نہ بناویا، تسی انہاں نال تعلق قائم نہ کریا جے۔ بعضہم اولیاء بعض ومن یتولہ منہم۔ اللہ فرماندا ہے، جیہڑا ایہہ کرے گا نا، ومن یتولہ، انہاں نال تعلق بنا لوے گا، منہم، اللہ فرماندا ہے، انہاں نال ہی رہوے گا۔ مڑ یہودیاں نال ہی رہوے گا، مسلماناں وچ ہو سکدا نہیں، اوہ مسلماناں دے وچ شامل نہیں ہووے گا۔ والنصاریٰ بعضہم اولیاء بعض ومن یتولہ منہم، جیہڑا انہاں نال سلام دعا بناوے گا، مڑ اوہ یہودی ہے تے یہودی ہو جائے گا۔ اگر نصرانی نال سلام دعا ہے تے نصرانی ہو جائے گا، مسلمان نہیں رہوے گا۔ واللہ لا یہدی القوم الظالمین۔ اللہ فرماندا ہے کہ میں ظالماں نوں ہدایت نہیں دیندا، میں ظالماں نوں ہدایت نہیں دیندا۔ اوہنوں ہدایت دینا واں جن دے دل وچ نبی دا پیار ہووے تے نبی دی محبت ہووے۔ حضرات محترم، شان نزول اس آیات بینات دا ہے کہ حضور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے صحابی حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ، آپ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے صحابی نیں، اور دوسرے عبداللہ بن ابی رئیس المنافقین، ایہہ منافقاں دا سردار ہے۔ اتوں اتوں کلمہ پڑھدا سی، وچوں وچوں اس اپنا کھاتا جیہڑا اوہ سدھا کیتی رکھنا کہ انج لگے کہ مسلمان ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ایہہ دوویں ہستیاں، اک منافقاں دا سردار تے دوجا محمد دا وفادار۔ اک منافقاں دا سردار ہے، دوجا حضور دا صحابی ہے۔ اور صحابی ہووے جنہیں دل و ایمان نال مصطفیٰ نال محبت کیتی ہے۔ دونوں بیٹھے ہوئے نیں تے حضرت عبادہ بن صامت بولے، آپ فرماندے نیں، عبداللہ بن ابی، میں یہودیاں تے نصرانیاں نال بڑا چر تعلق قائم رکھیا ہے۔ اوہ میرے یار آہے، میرے دوست آہے، میں انہاں نال بڑی محبت کردا ہاں، لیکن ہن اس وقت دے اندر میرے دل دے اندر صرف اور صرف محبت ہے تے اللہ دے سچے رسول دی محبت ہے۔ باقی سب میں کم ختم کر چھڈیا۔ دنیا دی محبت کڈھ چھڈی اے، دولت دی محبت کڈھ چھڈی اے، اولاد دی محبت کڈھ چھڈی اے، حرص تمنا، یہود و نصاریٰ، سلام دعا، سب کجھ میں ختم کر چھڈیا۔ میں اپنے دل وچ صرف مصطفیٰ دی محبت ہے۔ حضرت عبادہ بن صامت نے جدوں ایہہ گل کیتی نا، تے عبداللہ بن ابی بول کے کہندا ہے، میں تے انہاں یہودیاں تے نصرانیاں نال اپنا تعلق ختم نہیں کر سکدا، میں اپنا تعلق نہیں وجا سکدا، سلام دعا نہیں وجا سکدا، کیونکہ مینوں پتہ ہے اگر میں سلام دعا وجائی نا تے میرا کاروبار خراب ہو جانا، میرا انہاں نال چنگا بھلا لین دین ہے تے میرا سسٹم جیہڑا ہے، نظام جیہڑا ہے، خراب ہو جائے گا، درہم برہم ہو جائے گا۔ لہذا میں انہاں نال سلام دعا نہیں وجا سکدا، میں انہاں نال تعلق رکھاں گا، انہاں نال یاری رکھاں گا، انہاں نال نبھاواں گا۔ تو نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، حضور نوں جدوں اس گل دا علم ہویا، حضور نے گفتگو سنی، تو حضرت جبریل امین آئے اور آ کے ایہی آیات بینات، یا ایھا الذین آمنوا لا تتخذوا الیہود والنصاریٰ اولیاء بعضہم اولیاء بعض ومن یتول منہم فاولئک ہم الظالمون، کہ اے سوہنے محبوبا، اپنا حکم سنا دیو کہ اللہ پیا فرماندا ہے، جیہڑا انہاں نال ہووے گا تے مڑ انہاں دے وچوں ہی ہووے گا، مسلمان نہیں ہو سکدا۔ مسلمان اوہ نہیں ہووے گا جیہڑا آکھے کہ میں یہودیاں نال سلام دعا نہیں ختم کر سکدا، بھئی میرا کاروبار وی نہیں جاوے گا، میری سلام دعا خراب ہو جائے گی، میرا تعلق ختم ہو جائے گا۔ اللہ پیا فرماندا ہے، ہن تیرا تعلق رہوے گا تے یہود و نصاریٰ نال ہی رہوے گا، حضور نال تیرا تعلق کوئی نہیں، تیرا تعلق ختم ہو گیا۔ حضرات محترم، حضور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی محبت اللہ تبارک و تعالیٰ نے ایمان دی اصل رکھی۔ تاں واسطے حضور علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، لا یؤمن احدکم حتیٰ اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ کہ لوگو، تہاڈے وچوں اونا چر کوئی بندہ کامل مومن ہو ہی نہیں سکدا، جنا چر اپنی اولاد نال ودھ کے، اپنے والدین نال ودھ کے میں محمد دے نال محبت نہ کردا۔ اونا چر اوہ مومن نہیں ہو سکدا۔ ناں دا بھاویں 100 واری مسلمان بنیا ورتے، مومن نہیں ہووے گا۔ تے جنت رب نے دینی مومناں نوں۔ جنت مومنین واسطے نے، جن دا ایمان تے عقیدہ پختہ ہویا، اللہ اس نوں ضرور جنت عطا فرمائے۔ تو عزیزانِ من، امام اہل سنت مجدد دین و ملت آپ نے اس گل دے اُتے اک مکمل کتاب لکھی، جس دا نام تمہید ایمان، ایمان دی پہچان، کہ ایمان دا پہچانن دا طریقہ کی ہے، سمجھن دا کی طریقہ ہے کہ ساڈا ایمان کس کیٹاگری دا ہے۔ اور سانوں ایہہ ہوندا ہے کہ جیہڑا وی ساڈے منہ دے اُتے کوئی گلاں کردا رہوے، حضور دی بے ادبی کرے، حضور دی آل دی بے ادبی کرے، حضور دے اصحاب دی بے ادبی کرے، اسی چپ کر کے سندے رہنے آں۔ اسی کدی اس نوں محسوس نہیں کرایا۔ سانوں پتہ ہوندا ہے جے ایہدے نال کوئی اگوں جواب دتا نا یا کوئی گل کیتی تے وڈے دے چاہ دے کپ توں اساں رہ گئے۔ سانوں اوہ ڈر ہوندا ہے کہ سانوں چاہ دا کپ کوئی نہیں دینا۔ تے یا سانوں پتہ ہوندا ہے کہ یار ایہہ گلاں جیویں وی پیا کردا ہے، کردا رہوے، اگر ایہنوں جواب دتا ناراض ہو جاوے گا، ایہدے نال ساڈا تعلق ختم ہو جائے گا۔ اور مڑ اس توں ودھ کے چیز ایہہ وے کہ اسی بیمار ہو جائیے تے بھج پونے آں، شفا سانوں ہوندی ہے جا کے ربوے وچ۔ سمجھ آئی جے نا؟ اوتھے شاید کوئی خدا ہور اے، ایتھے خدا ہور اے۔ اللہ اکبر۔ اسی انہاں کول جا کے شفا ڈھونڈنے آں جیہڑے نبی دے گستاخ نیں، جیہڑے نبی دے دشمن نیں۔ اسی خود چل کے انہاں کول جانے آں کہ انہاں دا رزلٹ بڑا چنگا ہوندا ہے۔ میرے سجنا، تیرا ایمان کمزور ہے۔ اگر ایمان پیڈا ہووے نا، تے اللہ دی قسم ہے، رب تینوں تیرے گھر چوں ہی شفا عطا فرمائے۔ تینوں دوجے ڈاکٹر کول وی جان دی۔ ایہہ خود اللہ قرآن فرماندا نا، "وہدی وشفاء للمؤمنین"، کہ قرآن نوں میں مومناں واسطے شفا بنا کے گھلیا۔ وجہ ایہہ ہے کہ سانوں پتہ کوئی نہیں، سانوں پتہ ہی نہیں انہاں چیزاں دا۔ حضرت امام احمد رضا نے حضور سیدنا شیخ عبد القادر جیلانی دے منیر